اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، وبه نستعین وهو خیر ناصر ومعین، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، یا ایها الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ ڈیرو قدرمنو، ماہ مبارک رمضان دا اللہ رب العالمین دا رحمتونو دا برکتونو اور دا مغفرت میاشتا آغاز شوی دے۔ حقیقت دا دے اللہ تبارک و تعالی انسان دید پر خلق کرے سا انسان دغ دنیا کے خپل وجود باندے دا انسانیت، نہ صرف انسانیت بلکہ انسان کامل لباس واچی، انسان کامل جڑی دو دا پارا انسان دا پارا عمل صالح ضرورت دے۔ عمل صالح نہ بغیر انسان انسان کامل مرحلے تا نشی رسی دلے۔ دین مبین اسلام پروردگار مو دا پارا عظیم نعمت رستہ والے دے، مجموعہ دے دا آغو قوانینو دا آغو فرامینو، چکہ یو انسان حقیقت کے زڑ سرا ارادہ لری خپل سفر اللہ طرف تا شروع کی، خپل سفر تکامل تا ورسی، خپل وجود باندے انسانیت لباس واچی، دین مبین اسلام فرامینو باندے اعمالو کی پکار دے۔ دین مبین اسلام اعمال والا دین، انسانیت والا دین۔ دولس میاشتو کے پروردگار 11 مہینوں کے انسان تا عمل تاکید کی، انسان زخپل و الفاظ کے انسان تا دعوت کی گئی، انسان کا غوڑے جنت تورسے گے، جنت کے عالی ترین مقامات تورسے گے، بے پکار دے سٹڈی ہوا کے۔ اما ماہ مبارک رمضان دا پروردگار وحدہ لا شریک یو بہترین پیکج دے ماوتا دا پارا، صرف اللہ بہانہ غوڑی بندہ دا پارا، بندہ ز اللہ تبارک و تعالی ز کریم پروردگار واڑم تا جنت طرف ته روان کم، ز اللہ واڑم ته جہنم نہ ایثار شی ته جہنم ته لاڑ نہ شی، لزادی د پر پروردگار د عظیم میاشت ما ہوتا د پر رستہ ولی دے۔ دور عظیم میاشت د پروردگار بہترین پک جونو نہ ڈاکا دے۔ رمضان مبارک میاشت سماوتا باندے اللہ طرف نہ روزہ واجب شوی دے، نہ صرف ماوتا باندے بلکہ منمخ کی امتوں باندے روزہ رغلی دے۔ ہدف تو روزے سے دے پروردگار امدغ آیا مجیدہ کی یہی لعلکم تتقون، انسان در روزے مقصد سے دے انسان تقوی الہی اختیار کی۔ تقوی سے طویل شی، تقوی ما آغا لباس دے، کم لباس سر انسان انسان کامل جڑی گی، آغا لباس انسان واچی انسان تکامل ترسی گی، سیر و سلوک اللہ کے انسان سر مدد کی دیتا تقوی الہی ولیشی۔ لذا تقوی الہی یا سیر و سلوک اللہ یا انسان کامل جڑی دو دا پارا بہترین موقع آغا ماہ مبارک رمضان دے۔ پروردگار مو تا ستا یواری بیا توفیق را کرلو صدق عظیم میاشتی کے دا اللہ تبارک و تعالی والمن جوڑ شو، خطبہ شعبانیہ کے پیغمبر اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم ارشاد فرمائی، شہر دعیتم فیہ الی ضیافت اللہ۔ مومن 11 مہینوں کے تو یو عام انسانی ہے، 11 مہینوں کے تو یو عام فرد ہے، اما رمضان المبارک روزے عظیم میاشتے کے تو معمولی انسان نہیں، تب خپل حسب تما کسا تو سوکیے، تخپل نصب ما کسا، تخپل ظاہری دنیاوی حیثیت تما کسا نہ، تخپل معنوی مقام تستر گے اغڑوا تو سوکیے، تو مہمان خدا ہے انسان دا پارا بہترین عنوان دے، میزبان اللہ وحدہ لا شریک اور مہمانان ما ہوتا سویو۔ کلا مہمان خدایم، مہمان سے ذمہ داری بھی، ہم دا میزبان ذمہ داریانی بھی مہمان مقابلے کے، ہم دا مہمان ذمہ داریانی بھی میزبان مقابلے کے۔ میزبان یو عزت دار، میزبان یو صاحب حیثیت، میزبان ہز کلا خپل ولمستیے کے مہمان نوازی کے کوشش کی، ہز کلا دس کار ہونے کی، ہز کلا دس شے غنا اعمال انجام نشی، سے مہمان خفاشی۔ لذا میزبان تا مسترگی وغڑو اللہ ذات تے،
میزبانی کے ہت سے شک و شبہ نشتہ، میزبانی بے تمام معنی بہترین میزبانی. البتہ مہمان شرائط موت اثر آ رہی، مہمان میزبان تلاڈ شی پکار دے مہمان ڈھیر شہن بندے کنٹرول وکی، دسے کار دسے خبرہ دسے طور طریقہ دسے نستے سگا میزبان خفکی کی مہمان نہ کیا کار موت. ہاں دغی عظیم میاشتے کہ دا اللہ وحدہ لا شریک مہمانانیو ٹول مسلمانان ورونو تا ٹول مومنین ورونو تا عرض امداد حقیقی مہمان جوڑ شو. صرف دس خوراک چکاک نام پرہیز وی امدا رجاوی دا حقیقی مہمانی نہ دے، دا حقیقی مہمان شونا نہ دے. حقیقی مہمان بما و تعالی و صرف دسترخوان باندھے مرعیت نہ، تمام معنوں سرا مہمان سکی. کم خدا نہ خواستہ و مہمان دسترخوان باندھے ناستے ڈیر ادب سا مڑے خوری، خود خون دروازہ کلو دے استد میزبان ناموس دے دروازے نظر بار بار باہر ستر کے ہڑوں میں، اگرچہ ظاہر ہے کہ دسترخوان باندھے ڈیر ادب سرا خوراک کہوں دا کافی نہ دے. زب خم مہمان نہیں زباد مہمانی ہم ویلے مہمانی ٹول اصول میں پذے باندھے نہیں دی روڑی، صرف خوراک باندھے ز خپل زان باندھے پام کوم دا کافی نہ دے. اللہ دسترخوان باندھے دا سبئی نہ ہونی سا مخام پورے بس خرم نہ چیکم نہ آمدی تروجا ہوئی ہم دا روجا نشی بل لے. حقیقی روجا سغم انسان کامل مرحلے ترسی غام دا دے، نہ صرف دا زبان نہ صرف دا خلے روجا، دما ستر گئیں روجا وی دما ہوئی گنو دما ٹول اعضا و جوارے حقیقی معنو سرا روجا لری. اور روجا یہی ستا روجے مطلب اللہ قرب حاصل کون، اللہ درگاہ کے خپل ذلت اظہار کون دیتا روجا وی لیشی. دعا کو پروردگار پا حق تا محمد و آل محمد علیہ السلام حقیقی معنو سرا دیغ عظیم میاشتے کے دا پروردگار دا والمستی میاشتے کے دا رحمتون و برکتون اور مغفرتون ڈا کے میاشتے کے متا حقیقی معنو سرا روجے لرنے توفیق نصیب کی. اور اللہ نہ نوریز پورے منقم گناہان سرزد شوی مٹھولو تا دا گناہان و بخشش نصیب کی. والسلام علیکم ورحمت اللہ وبرکاتہ.